والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا البتہ تحقیق راضی ہو گئے اللہ پاک ایمان والیاں تے اذ یبایعونک تحت الشجرۃ جس وقت وہ بیعت کر رہے سن تہاڈی نیچے درخت ہے فعلم ما فی قلوبہم پس جان لیا جو کچھ انہاں دے دلاں وچ سی فانزل السکینۃ علیہم پس اتاریا چین انہاں تے وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اور پہنچائی انہاں نو فتح نزدیک تھی۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تساڈے گوش گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 26واں سپارہ، سپارے دا رکوع 11واں، سورت دا نام سورہ فتح، سورت دا رکوع 3۔ اللہ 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 والو، میں اس وقت دی نزاکت اپنی طبیعت دی نکاحت اور مسلسل سفر دی تھکاوٹ دی وجہ تو کسی تمہید تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا۔ قبل اس دے کہ اس مقام ذیشان دے تحت کچھ محروزات اور گزارشات کرا، حسب عادت اے ضروری بات تو ساڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جب تک تانوں اس مقام تے
تشریف آوری دی توفیق نصیب ہوئے اس وقت تک جاگ کے بیٹھنا، ہوش نہ بیٹھنا، ہمدن اور سراپا گوش بن کے کلام رحمان نو سننا، بار بار اٹھنا بیٹھنا، نشست و برخاست، بے توجہی، بے التفاتی. اور میں نوٹ کر رہا ٹیپ ریکارڈاں والوں دا بار بار چھیڑ چھاڑ کرنا، آپس وچ گفت و شنید کرنا. میری طبیعت تو تسی واقف ہو، میں قطعاً اس دی اجازت نہیں دیواں گا. پوری محویت، کامل استغراق، مکمل تمانیت، پورے انہماک دینا اج رات رب لیکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا فرمان سنو. اللہ اج دی میری حاضری اور تواڈے ساریاں دی تشریف آوری نو قبول فرما لے. دو باتاں دا خاص خیال رکھنا. میرے تو پیشتر میرے رفقا نے تانوں اس بات تو آگاہ کیتا سی کہ بار بار میری زبان تے قرآن پاک دی آیات آن گیاں تے تسی قرآن سن کے کھل کھلا جایا جے. قرآن سن کے اے سارے چمن دے اندر بہار آ جانی چاہیے. جدو قرآن سنو تے سبحان اللہ کہندے جاؤ. فائدے دو ہون گے. ایک تو یہ ہوئے گا کہ نیند نہیں غلبہ کرے گی. دوسرا فائدہ یہ ہوئے گا کہ جنی دفعہ جو سبحان اللہ کہو گے جنت وچ اونے بوٹے لگتے جان گے. تے میری زبان تے بار بار امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، خیر الورا، صدر العلا، شمس الضحیٰ، بدر الفجا، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و خدا، پیغمبر رب ارض و سما، والی بتہا، صاحب کعبہ قوسین او ادنا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک میری زبان تے بار بار آئے گا. تے تساں یہ نام پاک سن کے گج وج کے تے محبت پیار نہ کہنا صلی اللہ. او شخص لعنتی ہے، ذرا میرے وال دیکھتے رہو. او شخص لعنتی ہے جڑا آمنہ دے لال علیہ السلام دا نام پاک سن کے درود پاک نہیں پڑھتا. مسلک اہل حدیث نوٹ کر لو. جڑا میرے آقا علیہ السلام تے درود پڑھن دا منکر ہے او بے ایمان ہے. اچھی بولو ہاں. جڑا نہ بولے وہ بھی وہی کچھ ہے. جڑا میرے آقا تے درود پڑھن دا منکر ہے او تے جیڑا منکر نہیں اونج نام پاک سن کے درود پاک پڑھدا نہیں او لعنتی ہے. اللہ اے سارے مجمع نو لعنتی نہ بنا، رحمتی بنا. ساڈے بابا جی کہہ گئے نے اللہ انہاں دی قبر منور فرمائے. فرماندے نے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے. تے آندے کی نے درود نہ پڑھن والے رب نہ بخشے جنت تینوں. رب نہ کی بیماری ہے تانوں؟ رب نہ بخشے جنت تینوں نا رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی. تے مولا فرماندے نے نام نبی دا سن کر مومن. اے جڑے میرے سامنے بیٹھے ہو، نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون، سن درود نورانی ملکا
بہت خوشی وچ آون آندے کی نے درود پڑھن والیا اللہ بخشے جنت تینو آمین کہہ دیو اور درود پڑھن والیا اللہ بخشے جنت تینو نار رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی محمد اور اج درود پاک دی اسی انے عظیم و شان مجمع چ انج چھل پی جائے جویں سمندر چ پانی دی چھل پیندی ہے محمد صلی اللہ علیہ وسلم اللہ الرحمن دے مقدس قرآن وچوں جو مقام ذیشان میں اس وقت تلاوت کیتا ہے یہ نازل ہون دا پس منظر تہے منظر اور پیش منظر ہوئے کہ آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ دے اندر 6 ہجری وچ ایک خواب ویکھیا بولو کی ویکھیا ہن تسی کتے خواب وچ تے نہیں نا میرے آقا نے ایک خواب ویکھیا کہ میں مدینے اتریا ساتھی میرے نال نے تے چلدے چلدے اسی مکے پہنچے ہیں اللہ تانوں بھی مکے بھی پہنچائے تے مدینے بھی پہنچائے مکے گئے ہیں اتنے جا کے بیت اللہ دیا زیارتاں کیتیاں نے طواف کیتا ہے زمزم دا پانی رج رج پیتا ہے صفا مروہ دی صحیح کیتی ہے اے میرے آقا علیہ السلام نے رات خواب ویکھیا دن چڑھیا تے اپنے پروانیاں دے سامنے خواب بیان فرمایا او صحابہ تے او مصطفیٰ علیہ السلام جنہاں نو 6 سال دا طویل عرصہ گزر گیا ہے کہ بیت اللہ دی زیارت نہیں کیتی دل تڑپ رہا ہے جگر و قلم مسترب نے انہوں نے جدوں یہ خواب اپنے آقا علیہ السلام دی زبان پاک چ سنیا تے انہاں صحابہ دا شوق بڑھیا اشتیاق انہاں دا بڑھیا انہاں نو شوق زیارت بڑھیا انہاں نو اس بات دا یقین کامل تیقن تام سی کہ آقا علیہ السلام نو جیڑا خواب آیا اے خواب شرمندہ تعبیر ہو کے رہے گا اسی بیت اللہ جا کے رواں گے بیت اللہ دیاں پھیریاں پا کے رواں گے زمزم دا پانی پی کے رواں گے صفا تے مروہ دے چکر کٹ کے رواں گے بیت اللہ نو وے کے اکھاں ٹھار کے رواں گے انہاں نو اس بات دا یقین سی کہ نبی دا خواب سچا ہی ہوندا ہے اچھی بولو نبی دا خواب نبی دا خواب سچا ہوندا ہے سچا ہو کے رہے گا صدقے جاواں قربان جاواں آؤ اج میں تانوں سمندری والو نبیاں دے خواب 2-3 سنا دیواں قرآن سنتے جی کردا جے آ محبت پیار نہ قرآن سنو اپنے کلیجے ٹھار کے چلے جاؤ اور انہاں ظلمت قدیاں چ قرآن دیاں زیاباریاں نال اپنے انہاں ظلمت قدیاں نو منور کر کے چلے جاؤ کتاب و سنت دی بوندا باندی وسے گی اور انشاءاللہ تواڈے ایمان دیاں زمیناں شراب بھی ہون گیاں تے بعد وچ شاداب بھی ہون ایک نبی نو خواب آیا اس بچے نے انہاں مینوں پریشان کیتا ہے اے بیٹھ جائے ہاں جی ایک نبی نو خواب آیا سورت دا نام سورہ یوسف ہے تے سپارہ 12واں نکل آیا اللہ میں تیرے قرآن تو قربان جاواں جس پیغمبر تے چٹھی اتاری آ دے روزے دے اتے کروڑا رحمتاں نازل فرما اے سننا ذرا اللہ فرماندے نے اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأيتهم لي ساجدين اللہ سارے مجمع دے سینے منور فرما ذرا ہوشیار ہو کے رہنا بیدار ہو کے رہنا اے ابا جان میں ستا سا اج میں خواب تکیا دیکھیا کہ 11 ستارے
ایک سورج تے ایک چاند فقول رأیتہم لی ساجدین اے مینوں سجدہ کر رہے نے باپ نے خواب سنیا تے پتر نو کہندا پترا انج کری یا بنی لا تقصص رؤیا گالا اخوت کا فیقیدو لگ گئیدا ان الشیطان للانسان عدو مبین اے میرے لختے جگر رکھاں دے نور دل دے سرور میرے پیاریا یوسفا اے خواب پراواں اگے بیان نہ کریں اے دی تعبیر میری سمجھ وچ آ گئی ہے پریشانیاں دے بدل چھا جان گے جو ہویا سو ہویا اے خواب میرے یوسف کے نانی علیہ السلام نو آیا دن گزر دے گئے نے ایک ویلا آیا پراواں نے چکیا جا کے کھوچ سٹ دتا میرے یوسف نو اللہ نے اوتھوں کڈیا اوے او چاہے تے کھواں چ ڈگیاں نو کڈ کے تختاں دا مالک بنا دے او چاہے تے دریاواں چ رڑ دے موسی نو کڈ کے تے فرعون دے محلاں دا مالک بنا دے اور او رب چاہے تے یزدانی نو بستر مرگ تو اٹھا کے ممبر تے چڑھا دے پروانیو اتھوں نکلے عزیز مصر دے کول پہنچے ایک ویلا آیا پھر جیلہ چ بھی گئے کھواں چوں نکلے تے جیلاں دیاں کال کوٹھڑیاں چ بھی جانا پہ جاندا ہے اتھوں نکلے تے تختاں دے مالک بنے پھر وقت گزریا ایام بیتتے گئے قید سالیاں کنان چ پہ گئیاں اے سٹن والے کھواں چ ویر جڑے نے اے گدائی کشکول لے کے تے اج منگن واسطے میرے یوسف دے دربار چ گئے نے میں قربان جاواں صدقے جاواں اگلے پھیرے پرا بنیامین نو بھی نال لے جاندے نے تے میاں پھر ایک ویلا ہوندا ہے اے بنیامین بھی اوتھے رہ پیندا کسے وجہ تو تے پھر اگلے پھیرے باپ بھی پہنچ جاندا ہے ماں بھی پہنچ جاندی ہے تے میرا یوسف تخت تے بیٹھا دربار سجیا ہویا لگیا ہویا تے او ویلا یاد آ جاندا ہے جیڑا کئی سال پہلے 40 سال کہہ لے یا 80 سال کہہ لے جیڑا خواب اج تو کئی سال پہلے آیا ہے میرے اللہ نے اپنے یوسف کے نانی دا وہ خواب سچائی کر کے وکھا دیتا ہے پروانے نہیں سمجھ آئی تے میں سمجھاواں نہیں سن پائے تے میں قرآن سناواں اے سپارہ 12واں آ سپارہ 23واں نکل آیا ہے ایک نبی نو خواب ہوندا ہے آ چیخا چو نبی نکلدا ہے تے برادری نو چھڈدا ہے اپنے کاربار نو چھڈدا ہے ایک نعرہ مستانہ بلند کردا ہے تے کہندا کہ یہ وقال انی ذاہب الی ربی سیادین رب هب لي من الصالحين رب هب لي من الصالحين رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين اتھوں چیخا چو نکلے برادری مخالف وقت دا حکمران دشمن ماپے بھی دشمن سارا قبیلہ ہی مخالف تے میرا خلیل خیر باد کہہ کے تے نکلدا ہے کلی جانے تے ادھر سارا جہان ہے چل دے مقام حران تے پہنچ دے نے
اوتھے میرے خلیل دا چاچا ہے انہیں بیٹی دا رشتہ دے دیتا ہے حضرت مائی سارا رضی اللہ تعالی عنہ نو نال لیا منزل با منزل سفر طے کر دے راہ چ مصر آ جاندا ہے اوتھے بھی ایک واقعہ عجیب و غریب پیش آندا ہے بڑا میاں پریشان کن واقعہ پیش آندا ہے ایک ویلا او بھی آیا او انہاں دی کرامات تو بادشاہ متاثر ہوندا ہے تے او انہاں دی خدمت واسطے تے نکاح دے وچ اپنی بیٹی مائی ہاجرہ بھی عطا کر دیندا ہے ہن میرے خلیل رضی علیہ الصلوۃ والسلام دیاں دو بیویاں نے بولو کنیاں بیویاں نے ایک سہرا تے ایک ہاجرہ رضی اللہ تعالی عنہما عمر 96 کو سال دیے بڑھاپے نو پہنچے ہوئے نے تے 96 سال دی عمر وچ دو بیویاں نے تے اولاد کوئی نہیں رب نو کون آکھے تو انج نہیں تے انج کر او میاں میرے خلیل نے بڑھاپے دی عمر تک اولاد دا میٹھا میوہ نہیں چکھیا تے ہن ایتھوں نکلے نے صحرا دال میں تے میاں رب اگے چوڑیاں پھیلاندے نے انج کر کے ہاتھ پھیلاندے نے تے آندے نے رب حبلی من الصالحین اے میرے خلیل دیا ربا اے میرے خالقا ویکھ لے میں کر چھڈیا تے تیری رضا واسطے میں ماپے چھڈے تے تیری رضا واسطے اللہ میں وطن چھڈیا تے تیری رضا واسطے چیخا چپیا تے تیری توحید واسطے کنبا قبیلہ مخالف کیتا تے تیری یکتائی واسطے میں وقت دا حکمران مخالف کیتا تے تیری وحدانیت تے الوہیت واسطے اے ربا آ مسافر جا رہے دو بیویاں نے اے اللہ ہن بڑھاپے نو بھی پہنچ چکیا وا لیکن تیرے خزانے اچ تے کوئی کمی خسارہ نہیں رب ابلی من الصالحین اہل حدیثو تانوں اہل حدیث ہونا مبارک ہوئے اور ویکھو تہاڈیاں کڑیاں کتے جا کے ملدیاں نے تہاڈے کنیکشن کتے خلیل اللہ نہ ملدے نے کتے کلیم اللہ نہ ملدے نے کتے یوسف کنانی نہ ملدے نے تے کتے آمنہ دے لال نہ ملدے نے تہاڈی توحید دے کنیکشن کتے صدیق نہ ملدے نے کتے فاروق نہ ملدے نے تیرا مسلک کتے میاں جا کے عثمان نہ ملدا ہے حیدر کرار نہ ملدا ہے اور تیرے مسلک دیاں ڈوریاں انہاں تک پہنچدیاں نے اس کتاب دے اتارن والے دی قسم ہے جیڑا مسلک نبی دا تے او دے صحابیاں دا اوہی اج دے وہابیاں دا اینے مجمع چ نعرہ نہیں ناری ماری جے اور سمندری دے درو دیوار تک پتہ لگ جائے کہ شمع رسالت دے پروانے آئے نے آفتاب نبوت دے پروانے آئے نے خدا دی توحید دیاں بلبلاں آئیاں نے اور اج لوکاں نو پتہ لگ جائے کہ جان سارا نے مصطفیٰ ہے میرے برادرا دیکھ لے رب نے پتر دے دیتا بولو رب نے بیٹا رب نے بیٹا دے دیتا اما ہاجرہ دی چولی نو ہریاں بریاں کر دیتا تے رب آندے نے جڑا پتر بڑھاپے چ دیتا میں کول نہیں رہن دینا میرے خلیل نو چک لے نالے دی اما نو بھی بٹھا لے تے او 1200-1300 میل دور جا کے بیت اللہ جتھے بننا جتھے نشان ہے اوتھے لکو تک میدان ہے سارا ہی سنسان ہے اوتھے نہ کوئی نشان ہے تے نہ کوئی حیوان ہے اے میرے خلیل اوتھے جا کے انہاں نو اتار کے آ جا انج کر کے مسکی دا پانی دا دتا ہے انج کر کے کتھیلی کھجوراں دی دتی ہے تے اوتھے اتار کے تے تر پے نے اما ہاجرہ پیچھے پیچھے ٹردیاں نے اے رب دیا خلیلا میرا کوئی جرم تے دس کے جا وے میرے سر دے آشائیاں میری کو خطا تے دس کے جا تے اسماعیل تے اجے شیر خار اے دیاں غلطیاں تے ہو ہی نہیں سکدیاں ساڈے جرم ماں پتر دے دس کے جا تے اوتھے پیچھے مڑ کے ویکھن دا حکم ہی نہیں اجازت ہی نہیں ترے جا رہے نے تے اماں جی پوچھدیاں نے اسماعیل دیا ابا اے تے دس دے کہ سانو اے سنسان وچ کدے حوالے کر کے چلے تے فرماندے نے اے ہاجرہ تینوں تے اسماعیل نو میں عرش والے دے حوالے کر کے تو چلے تے اماں جی نے
نبی دی بیوی ہے تے نبی دی ماں ہے. صدقے جاواں بخاری شریف دے الفاظ نے فرمادیاں نے اے رب دیا خلیلا جے او دے حوالے کیتا ہی تے جاؤ نا پھر جاؤ نا اذ لا یزیئن اللہ ابدا پھر جاؤ نا جے انہیں آکھیا ہے تے او دے سپرد کیتے دے اسی بھی تانوں خدا حافظ کہنے ہاں اذ لا یزیئن اللہ ابدا. اے خلیل اللہ جی جاؤ نا عرشاں والا مینوں تے اسماعیل نو کدی بھی ضائع نہیں کرے گا. پروانے دن گزرے ایام گزرے ماہو سال گزرے میرا اسماعیل نٹھن لگ پیندا ہے پجن لگ پیندا ہے. آ ویکھو نا ہن پجن لگ پے تے نبی نو ایک خواب آ گیا فلما بلغ معه السعي قال يا بني انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى قال يا ابت افعل ما تؤمر ستجد ان شاء اللہ من الصابرین. بولو کی دیکھا اے میرے پترا میں خواب ویکھیا کہ تینوں ذبح پیا کرنا وا اوتھے خواب ویکھیا کہ 11 ستارے چند تے سورج سجدہ پیا کردے نے ایتھے خواب نبی نے تکیا کہ میں تینوں ذبح پیا کرنا وا. اے میرے بیٹے اکھاں دے نور دل دے سرور اسماعیل فانظر ماذا ترى پترا دس تیرا کی خیال ہے تیریاں کی مرضیاں نے تیریاں رضامندیاں کیسیاں نے. تے پتر ایسا پتر ہے فرما بردار بیٹا ہے عرضہ کردا ہے اے ابا جی فانظر ماذا ترى. اے نہیں آکھیا ابا جی تانوں خواب آیا خواب دی کیڑی گل ہے بیٹے نوں یقین ہے کہ با میرا رب دا پیغمبر ہے تے نبی دا خواب سچا ہی ہوندا ہے. نبی دا خواب سچا اس واسطے فرمایا فانظر ماذا ترى. اے ابا جی جو حکم ہویا او کرو. یہ نہیں آخیا جو خواب آیا کرو آخیا خواب اللہ دا حکم ہے. پتہ لگا نبی دا خواب جڑا وہ رب دی وحی ہویا کردا ہے. فانظر ماذا ترى قال يا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین. ابا جی رب نے میری قربانی منگ لی ہے اللہ جی رب نے میرا اس ویلے گلا کٹوانا ہے انہیں میری قربانی منگ لی ہے. اے ابا جی نبیاں دا طریقہ تے سنت وے کہ قربانی دین لگیاں بے صبری نہیں کردے دیویاں بھی صبری نہیں کردے دین دے بعد انہاں دے وارث بھی بے صبری نہیں کردے. ستجدنی انشاء اللہ من الصابرین. پتہ لگا جڑے صابرین نے انہاں دا رشتہ تے میرے خلیل نال ہے انہاں دا تعلق تے میرے اسماعیل نال ہے انہاں دا تعلق تے آمنہ دے لال نال ہے تے جڑا بے صبراں دا ٹولا ہے انہاں دا تعلق انہاں دے نال ہو ہی نہیں سکدا. اے دو خواباں آئیاں نے توجہ میری طرف رہے. آمنہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خواب آیا. وہ کتنے لکھیا خواب آیا ہے سن لو ذرا سپارہ 26واں نکل آیا ہے. اللہ فرماندے نے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق. کہو سبحان. کئی تو انج بیٹھے نا جی سپ مارنا ہے بڑے غصے نہ وہ قرآن سن کے کھل کھلا جایا کرو اس طرح محبت پیار دا ہے چھل آ جائے ٹھل آ جائے. لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتح قریبا.
ترجمہ نوٹ فرما لو، البتہ تحقیق سچ کر وکھایا اللہ نے رسول الرؤیا بالحق، اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اس خواب نو سچا کر کے وکھایا جڑا 6 ہجری وچ خواب آیا۔ وہ خواب کی آیا؟ لَتَدْخُلُنَّ الْمَسْجِدَ الْحَرَامَ انشاءاللہ، اللہ نے چاہیا اے میرے محبوبہ تسی مسجد حرام وچ ضرور داخل ہو کے رہو گے، آمنین محلقین رؤوسکم ومقصرین، امن داخل ہو گے، اپنے سراں نو مڈاندے یا کتراندے داخل ہو گے، لا تخافون، اور ویلا ایسا بنے لا تخافون، اور ویلا ایسا بنے گا کہ تانوں کوئی خوف و خطر دشمن دا نہیں ہوئے گا، وعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا۔ میرے مصطفیٰ علیہ السلام نو خواب آیا، 1400 صحابہ نو کٹھیاں کیتا اور میرے برادر حرام بن لے، ذوالحلیفہ تے پہنچ کے حرام بن کے لبیک پکار دیتی، سواریاں نال لے لیاں، قربانیاں نال لے لیاں، تر پیندے نے بیت اللہ دی زیارت دا ارادہ ہے۔ اے جڑا پیارا جیا لشکر ہے، لشکر کانوں کما پیارا جا ایک قافلہ ہے، رواں دواں جا رہے نے، منزل با منزل سفر طے کردے ایک مقام آیا جدا نام حدیبیہ ہے، اوتھے جدوں آقا پہنچدے نے 1400 پروانے شمع رسالت دے آقا دے نال نے، آقا علیہ السلام دی سواری اوتھے جدوں پہنچدی ہے اپنے آپ اٹھنی بہ جاندی ہے۔ صحابہ نے سمجھیا آقا علیہ السلام دی سواری تھک گئی ہے یا اڑ گئی ہے، آقا علیہ السلام دی سواری نو چھڑیاں ماریاں، ان کر کے پیر نال اٹھان دی کوشش کیتی، پر میرے آقا علیہ السلام فرماندے نے قد حبسا بسلفی، اور میرے پروانے میری سواری تھکی بھی نہیں، اے اڑی بھی نہیں، اصل گل ہے آپ نے جیسے بیٹھی عرشاں والے بٹھا دیتا۔ اگوں اطلاع ملدیاں نے کہ مکے والے نے میٹنگ کی ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم وہ 1400 ساتھی آ رہے ہیں، بیت اللہ چ آنا چاہتے ہیں، مکے چ داخل ہونا چاہتے ہیں، اور نہ میٹنگ کر کے فیصلہ دیتا کہ ساڈے جیوندیاں محمد مکے چ نہیں آ سکتا۔ اگوں بندہ آیا، انہیں اطلاع دیتیاں، رائی ملیا، انہیں خبراں پہنچائیاں۔ آقا علیہ السلام فرماندے نے سارے ٹھہر جا، مشورہ کیتا، میٹنگ کی، کیڑا مناسب رہے گا جیڑا مکے جائے حالات دا جائزہ لے کے آئے تے انہاں نو سمجھائے کہ پاگلو اسی لڑن واسطے نہیں آئے، جے لڑن دا پروگرام ہوندا آلات جنگ نہ مسلح ہو کے آندے، آلات حرب نہ لیس ہو کے آندے، اسی تے قربانیاں لے کے آیا، احرام بن کے آیا، جھگڑے لڑائی دا کوئی پروگرام نہیں۔ ہائے ہائے صدکے جاواں، میں لکھ ورا قربان جاواں، کون جائے؟ فاروق تو جان واسطے تیار ہے۔ عرض کردے نے محبوبہ طبیعت جلالی ہوئی، انہاں کوئی اونچ نیچ کیتی تے میرے کو برداشت نہیں ہویا، ایویں اتنے مسئلہ خراب ہو جائے گا، اے پیارے عثمان نو کل دئیے۔ میرے آقا نے فرمایا میرے عثمان آخو رضی اللہ تعالی، بڑے ٹھنڈے ہو تسی، ٹھنڈے ہو، اے میرے عثمان، جی میرے آقا جانا اگے دماد مصطفیٰ ہے تے اج سفیر مصطفیٰ بن جا، اگے یار مصطفیٰ ہے اج مشیر مصطفیٰ بن جا، سفیر مصطفیٰ بن جا، میں تینوں اپنا سفیر بنا کے مکے اہل مکہ دی طرف بھیج رہا ہاں، اور میں اس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا وا کہ جے میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دے ایمان اتے نبی نو اعتماد نہ ہوندا، انہاں دی سفارت اتے مصطفیٰ نو اعتماد نہ ہوندا، انہاں دے اخلاص اتے مصطفیٰ نو اعتماد نہ ہوندا، انہاں دی قابلیت اتے مصطفیٰ نو اعتماد نہ ہوندا، انہاں دے خلوص اتے مصطفیٰ نو اعتماد نہ ہوندا، انہاں دی طہارت اتے مصطفیٰ نو یقین کامل نہ ہوندا، انہاں دے تقوی اتے مصطفیٰ نو اعتماد کامل نہ ہوندا، حب مصطفیٰ دا اگر مصطفیٰ نو یقین نہ ہوندا، پیارے مصطفیٰ دا اگر میرے مصطفیٰ نو عثمان تے یقین نہ ہوندا، تو خدا دی قسم اٹھا کے کہنا عثمان میرے نو کبھی بھی اپنا سفیر بنا کے میرا مصطفیٰ نہ بھیجتا۔
گئے نے اوتھے پہنچ جاندے نے، مکے والے اگے تکدے نے کہ عثمان لگا ہوندا ہے رضی اللہ تعالی عنہ۔ اے کیویں آیا؟ اے میں تے دسن آیا سی، لڑن دے پروگرام تے نہیں آئے۔ میرے آقا نو پیچھے روک دتا جے، میرے ساتھیاں نو روک دتا جے، انہاں دا رستہ وا گزار کر دے وہ کہندے نے جم عثمان 100 وراں لکھ لکھ وراں بیت اللہ دا طواف کر لے، رج رج زمزم دا پانی پی لے، لیکن سن لے محمد تے او دے ساتھی ساڈے جیوندیاں ایتھے آ نہیں سکدے تے تو طواف کر لے۔ میرے عثمان فرماندے نے او کافر ہوئے کیویں ہو سکدا ہے کہ میرے آقا تے پیچھے روک دتے جان، میں نبی دے بغیر کدی طواف نہیں کراں گا۔ میرے برادر سمندری والو فیصلہ آبادیو ویخ لا ذرا، کچھ دیر گزری انہاں بھی اپنا سفیر بھیجیا، جان عروا تم بھی جا کے حالات دا جائزہ لو، پتہ لے ہاں وہ عمرہ کرنا آئے نے کہ لڑائی واسطے آئے نے، کس حال وچ نے۔ کافران دا سفیر حدیبیہ دے میدان وچ پہنچدا ہے، اوتھے جا کے حالات دا جائزہ لیندا۔ پروانیو میرے ول تک لو نظر آ، میرے ول دیکھ لو نظر آ، وہ جا کے اوتھے حالات دا جائزہ لیندا ہے۔ بخاری شریف اندر موجود ہے، شمع رسالت جلوہ فروز نے ارد گرد 1400 پروانیاں دا جمگٹ ہے تے او کافراں دا سفیر جا کے کی ویندا ہے، او جدوں انہاں دا نبی تھکدا ہے تے صحابہ تھکدیاں چھٹاں زمین تے نہیں ڈگن دیندے۔ جدوں آمنہ دا لال وضو کردا ہے تے صحابہ وضو دے پانی دے قطرے زمین تے ڈگن بولو۔ تے جدوں میرے آقا گفتگو فرماندے نے، تکلم فرماندے نے، سناٹا تاری ہو جاندا ہے، حود عالم تاری ہو جاندا ہے، گردناں چک جاندیاں نے، واپس حالات دا جائزہ لے کے جاندا ہے۔ اگے مکے والے منتظر نے، اور واہ کی اتھوں ڈائریاں لے کے آیا ہے، کی رپورٹاں لے کے آیا ہے، مینوں اس کتاب تے اتارن والے دی قسمیں ایسی تے کافر رپورٹاں سچیاں دیندا ہے، ڈائریاں بولو۔ الفضل ما شاہدت بیل آداؤ، وہ بزرگی تے عظمت ہوئے جدیاں گوائیاں بیگانے بھی دے دیں۔ جا کے آندا میں تے حالات دا جائزہ لے کے آیا، کی جائزہ لے کے آیا؟ آندا کہے عروہ ثقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا۔ جا کے رپورٹاں دیندا اے کی ویکھ کے آیا؟ اندر نے کہے عروہ ثقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا، پر زمانے چ ایسی مثال ہی نہیں ملدی جویں میں محمد دے یارانو ڈٹھا۔ اے کی ویکھ کے آیا؟ کی تک کے آیا؟ گل بڑی سن والی ہے۔ آندا ویکھنا کی سی؟ وضو قطرے گردے پج پج کے پکڑن۔ آکھو سبحان اللہ۔ تانوں بھی نبی دا ہے جا پیار نصیب فرمائے۔ نبی تے ہن کوئی نہیں، قبر تے چلے گئے نے، اور نبی دی حدیث ہے، صاحب قرآن دا قرآن ہے۔ او میاں او کی ویکھ کے آیا؟ کی تک کے آیا؟ آندا وضو قطرے گردے او پج پج کے پکڑن، محبت نال مل دے رخساراں نو ڈٹھا، گرے تھک دی ایک چھٹ نازمی اتے، میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا۔ میرے برادر تھوڑی دیر گزری تے افواਹਾਂ پھیل گئیاں کہ تواڈے عثمان نو تے انہاں قتل کر دیتا ہے، شہید کر دیتا ہے۔ میرے مصطفیٰ نو دکھ پہنچیا کہ بین الاقوامی قانون ہویا کردا ہے، کوئی ملک کسے ملک دے سفیر نو قتل نہیں کر سکدا، کنیاں بھی لڑائیاں ہون، کنے بھی جھگڑے ہون، سفیر دا دوسرے ملک والے تحفظ کردے نے کیونکہ انہاں دا سفیر دوسرے ملک وچ ہویا کردا ہے۔ میرے برادر آقا نو دکھ پہنچیا، ایک درخت تھلے بیٹھ گئے تے ساریاں نو کٹھیاں کر لیا تے فرمایا میرے پروانیوں پتہ لگا میرا عثمان شہید کر دیتا گیا ہے، سنو نا اے میرا ہاتھ دے تے بیعت کرو تے بیعت کرنی ہے تے میاں اس گل دی کرنی ہے کہ گلے کٹوا لواں گے پر عثمان دا بدلہ لین دے بغیر واپس نہیں جاواں گے، جان دی قربانی دے دیواں گے پر عثمان دا بدلہ لین دے بغیر واپس نہیں جاواں گے۔ بیعت کیتی، ایک نے، دو نے، چو نے، پنجا نے، 100 نے، 1000 نے، 1400 نے بیعت کیتی۔ آ ہاتھ میرے مصطفیٰ دا ہے، آ ہاتھ 1400 صحابہ دا ہے، اور ساتھ آواز ہوندی ہے اے میرے محبوبہ تھلے تیرا ہاتھ ہے، اتے 1400 تیرے پروانیاں دا ہاتھ ہے، ان
سو دے ہاتھ تے میں خدا دا ہاتھ ہے مینو رب دا واسطہ پا کے پوچھنا جواب دیا جے کہ تھلے مصطفیٰ دا ہاتھ ہوے درمیان تے صحابہ دا ہاتھ آ جائے اتے خدا دا ہاتھ ہوے خدا تے مصطفیٰ دے ہاتھ دے درمیان جڑا ہاتھ آ جائے وہ پھر دوزخ وچ جا سکدا گج کے بولو جا سکدا جڑا انہوں دوزخی آکے وہ تے جنتی ہون وچ اونج صبح ہو سکدا اور بابا جی آندے نے ہاتھ تیرے دے جو ہاتھ رکھن ید اللہ فوق ایدیہم تھلے مصطفیٰ دا ہاتھ ہے اتے میرے صدیق دا ہاتھ ہے اتے خدا دا ہاتھ ہے تھلے مصطفیٰ دا ہاتھ ہے اتے جناب میرے فاروق دا ہاتھ ہے اتے خدا دا ہاتھ ہے اوے ویکھ لے عثمان تے پیارا اتے گیا ہویا ہے بابا جی آندے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھا اے محبوب سوارے اوپر انہاں دے ہاتھ ساڈا او سانو بڑے پیارے تے روضہ پاک نبی دے اندر اور روضہ پاک نبی دے اندر ملے مکان جنانو روضہ پاک میرے صدیق تے فاروق روضہ پاک نبی دے اندر ملے مکان جنانو کفر و رین انہاں دے دشمن کیر نصیبت نانو پروانے میرے پیغمبر علیہ السلام نے 1400 دے کولوں بیعت لئیے سارے ختم ہو جاندے نے فرماتے نے یہ خبراں تے آئیاں نے غلط بھی ہو سکتیاں نے سچیاں بھی ہو سکتیاں نے جے عثمان شہید ہو گیا ہے او دا معاملہ رب نال ہے تے جے زندہ ہے اے ہاتھ میرا ہے آ ہاتھ عثمان دا ہے آ ہاتھ میرا ہے آ ہاتھ عثمان دا ہے اور میں او دے والوں بھی بیعت لینا وا اور میں صدقے جاواں میرے مصطفیٰ نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ گردانیا اور پتہ لگا میرے عثمان دا ہاتھ نبی دا ہاتھ ہے تے نبی دا ہاتھ عثمان دا ہاتھ ہے ہن مینوں اے دسو نبی دا ہاتھ دوزخ وچ جا سکدا ہے پروانے ہو اے میرا عثمان ہے مکے والے آندے نے طواف کر لے آندا نبی دے بغیر نہیں کرنا اونچی بولو نبی دے بغیر آقا نو واپس بھی لے آگے تے پوچھ دینے توفتا بل بیر وہ طواف کیتا صحیح آقا تسی پیچھے روک دیتے جاؤ تے عثمان تواڈے بغیر طواف کر سکدا پروانے ہو تانوں نہیں پتا مکیوں حدیبیہ 17 میل ہے اچھی بولو ہاں کنے میل ہے جتھے میرے نبی روکے نے وہ حدیبیہ دا میدان مکیوں 17 کلومیٹر دا فاصلہ پر نبی نو کوئی پتا نہیں 17 میل تے عثمان زندہ کے شہید گل سمجھ رہے ہو جے پتا ہوندا تے 1400 دے کولوں بیعت کیوں لیں گے نبی حاضر ناظر بھی ہوندا تے حدیبیہ تے رو کیوں دتا جاندا مکے بھی ہوندا حدیبیہ بھی ہوندا مدینے بھی ہوندا جڑا 14 15 16 17 میلاں تو بیت اللہ دا طواف نہیں کر سکتا وہ مدینے دفن ہو کے سمندری پھیرا کنے پا سکتا ہے میرے برادر میں دس رہا ہوں اے میرا پیارا عثمان جدوں میں مشیر مصطفیٰ کھاں وزیر مصطفیٰ کھاں اور سفیر مصطفیٰ کھاں داماد مصطفیٰ کھاں میں وزیر مصطفیٰ کھاں یار مصطفیٰ کھاں رفیق مصطفیٰ کھاں صحابی مصطفیٰ کھاں شہید اسلام کھاں شہید مدینہ کھاں مظلوم مدینہ کھاں خدا دی قسم اٹھا کے کہنا اے تے میرا پیارا عثمان ہے اور میں تے آنا جدی نسبت بھی آمنہ دے لال وال ہو گئی ہے اور دا مقابلہ امت وچوں کوئی کر سکتا ہی نہیں گل تے نسبت دی ہے اسی بولو گل تے اور گل تے نسبت دی ہے نہیں ہاں آ دیکھ لے ابو بکر صدیق بنیا نسبت مصطفیٰ تو
عمر میرا فاروق بنیا نسبت مصطفیٰ تو، عثمان میرا ذوالنورین بنیا نسبت مصطفیٰ تو، علی حیدر کرار بنیا نسبت مصطفیٰ تو، بلال میرا سیدنا بنیا نسبت مصطفیٰ تو، اور صدقے جاواں میرا خبیب رضی اللہ تعالیٰ نو بنیا نسبت مصطفیٰ تو۔ گل نسبت دی ہے، گل تے نبی دی سنگت دی ہے، گل تے نبی دے پیار دی ہے، گل تے نبی دی غلامی دی ہے۔ پاویں نبی دا چاچا ہے، پاویں نبی دا تایا ہے، پاویں نبی دا باپ ہے، پاویں نبی دا پتر ہے، پاویں نبی دی بیٹی ہے، پاویں نبی دی بیوی ہے، اور جب تک نبی دے آنکھیں نہیں لگے گی تابعہ داری نہیں کرے گی، نبی دی بیوی بھی نجات نہیں پائے گی، نبی دی بیٹی بھی نجات نہیں پائے گی، نبی دا باپ بھی نجات نہیں پائے گا، اور نبی دا چاچا تایا بھی نجات بولو تو آخنا یہ دانی دلیل دے ویخ لے دلیل تے بڑیاں نے نیا قرآن میرے سجے ہاتھ وچ رہے گا تے نبی دا فرمان میرے کھبے ہاتھ وچ رہے گا۔ قرآن رحمان دا ہوئے گا، زبان حبیب الرحمان دی ہوئے گی۔ ایک نبی ہے اے دا باپ ہے، اے نبی تے تابعداری نہیں کردا تے باپ نو اے بیٹا نبی کی آندا یا ابت یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ آنکھیں نہیں لگدا گیا جہنم ایک نبی آؤ دا پتر تے نبی کی آندا یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین۔ اے پترا آ جا چڑھ جا، آنکھیں نہیں لگدا اچھی بولو آنکھیں۔ نبی نوح دا بیٹا رب نے سامنے غوطے دے دے کے مار دیتا، اور پتہ لگا نبی دا پتر ہوئے نبی دیاں تابعداریاں نہیں کردا تے بخشیا جائے گا۔ میں پوچھنا وا کہ جے نبی دی امت ہوئے اور امتی نبی دی آنکھیں نہ لگے، امت بیٹھی ہے نا، پتر آنکھیں نہیں لگدا نبی دیاں تابعداریاں نہیں کردا، اور تے رب ڈوب ڈوب کے مار دیندا تے جے امتی آنکھیں نہ لگے۔ اور آنکھیں لگ دے بولو، منہ سے ہاتھ پھیر کے آنکھیں دیکھو لگ دے ہو، داڑھی منہ آنکھیں لگ دے ہو۔ بابا جی آنگا نے جو لڑ لگیاں سو تر گئیاں۔ اللہ تعالی نبی دے لڑ لائے آمین چلی آندے، جو لڑ لگیاں سو تر گئیاں۔ اللہ انہاں سارے نبی دے لڑ لائے، نبی دے آنکھیں لوا دے، اللہ نبی دا تابعدار بنا دے۔ بھابیاں دا مجمع ہوئے تے آمین ایڈی ٹھنڈی آندے ہو، وضو تے نہیں ٹوٹا لگا تھوڑا، گج وج کے آکھو اے تے جیلے تساں نہیں جانا، مقدمہ میرے سے جدو بننا ہے بننا، تسی نہ گھبرایا کرو۔ اور جو لڑ لگیاں سو تر گئیاں، پار سلامت گئیاں، ایس نگر جس چاتی پائی او گناہگار نہ رہیاں، تے جس نے نافرمانی کی تھی کم کیتے منمانی، او گد پار سلامت گئیاں، غرق ہویاں وچ پانی۔ آؤ لوگو ٹکٹ خریدو، آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی، اور پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی۔ ویخ لے ذرا میرے وال تک لے، گل تے نسبت دی ہو رہی ہے، اتنے تے چاچی آنکھیں نہیں لگتے،
بلال وکدا ہے کالا کلوٹا جہا ہے نہ کوئی حسب اچا نہ نسب اچا ہے تے اے جناب سنے جوڑیاں جنتاں دیاں سیراں پیا کردا ہے تے ایتھے کی تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب اور نبی دیا چاچیا تیرا بیڑا غرق ہو جائے تباہ ہو جائے برباد ہو جائے ابو لابا تو جہنم رسید ہو جائے تیری بیوی دے گل چ بھی پھا پہ جائے اے چاچے دا حال ہے تے او میرے بلال دی شان ہے نسبت نبی دی اونچی بولو نسبت مولانا فرماندے نے لگن جنت کوثر مہرا دوروں آون والے حکم نبی دا موڑن والے اور رب نے دور نکالے اربوں حبشوں شام راگا چانن گیا اگے باج نصیب نبی دے چاچے رہ گئے نیوچ ہنیرے ارے گل نسبت دیا پروانے سن لے گل نسبت دیا اویا نسبت دیکھ لے ایک کاغذ ہے جدے تے تیرا اشتہار چھپیا ایک او کاغذ ہے جدے تے نوائے وقت چھپدا ہے ایک او کاغذ ہے جدے تے جنگ اخبار چھپدا ہے ایک او کاغذ ہے جدے تے مشرق اخبار چھپدا ہے ایک او کاغذ ہے جدے تے سینمے دا اشتہار چھپدا ہے ایک او کاغذ ہے جدے تے جمیٹری لکھی جاندی ہے ایک او کاغذ ہے جدے تے سائنس لکھی جاندی ہے ایک او کاغذ ہے جدے لفافے تے پڑیاں بن جاندیاں نے صدقے جاواں ایک آ کاغذ جدے تے قرآن لکھیا جاندا ہے او بھی کاغذ ہے آ بھی کاغذ ہے جنگ والا کاغذ ہے مشرق والا کاغذ ہے نوائے وقت والا کاغذ ہے سائنس والا کاغذ ہے سینمے دے اشتہار والا کاغذ ہے اے بھی کاغذ او کاغذ ہو رہے او کاغذ ہو رہے او دی شان ہو رہے تے ایدا مقام ہو رہے پتہ لگا گل نسبت دی اونچی بولے گل نسبت دی ہے تے کاغذ یہ شان اس واسطے اونچی ہو گئی ہے یہ قرآن لگ گیا صدیق دی شان اس واسطے اونچی ہو گئی ہے کہ مصطفیٰ نہ لگ گیا عثمان دی شان اس واسطے بلند ہو گئی ہے یہ سارے کٹ گیا ہے مصطفیٰ نہ جڑ گیا ہے گل تے نسبت کاموں کی ایک حاجی حج کر کے آیا میں وہ ملاقات واسطے گیا کچھ ساتھی نال سن انہیں جاندیاں سا میرے اگے کوکے کوئے دیاں بوتلاں رکھ دتیاں میں پین لگ پیا چھڑ دیتا ہے گرم پین لگ پیا تو سب میٹھا چھڑ دیتا ہے کھارا پین لگ پیا اور میں آخیا ساتھیو تسی اس نتیجے تک نہیں پہنچے ایک کوکے کوڑے دا پانی لاہور دی فیکٹری چ بندا ہے 7 اپ دا پانی امریکہ دے کارخانے چ تیار ہوندا اے میاں اے جڑا تہاڈا پیپسی دا پانی ہے اے فیصل آباد دیاں فیکٹریاں چ تیار ہوندا تے زمزم دا پانی نبی دے پیراں چوں نکلدا گل نسبت دی ہے بولو گل نسبت دی اللہ تہاڈیاں نسبتاں مصطفیٰ نال ملا دے وے سبحان اللہ ویکھیا نسبت رلی نسبت ملی قربان جاواں صدقے جاواں اے میرا پیارا عثمان آکھو رضی اللہ تعالی عنہ نے نسبتاں ہیں اعتماد ہیں یقین ہے اپنی بیٹی دا رشتہ میرے نبی نے دے دیتا پڑھے لکھے آئے ہو بزرگ آئے ہو اہل خرد آئے ہو اہل سمجھ آئے ہو اہل توحید آئے ہو اہل حدیث آئے ہو اہل سنت آئے ہو اہل حدیث آئے ہو اہل بیت آئے ہو گئے امیاں اہل حق آئے ہو اہل دیانت آئے ہو اہل امانت آئے ہو اہل انصاف دی دنیا ہے تساں کسے نے پنڈاں والے ہو شہراں والے ہو اپنی بچی دا رشتہ کرنا ہوئے تے لڑکا ویندے ہو کی ویندے ہو کردار چنگا ہوئے اعتقاد چنگا ہوئے شرافت ہوئے نجابت ہوئے نجیب الطرفین ہوئے حسب چنگا ہوئے نسب چنگا ہوئے اور ویندے ہو کہ نہیں بولو
لڑکی پاویں انپڑھ ہوئے، کانی ہوئے، کوجی ہوئے، لنگڑی ہوئے، لولی ہوئے، آندے ہو لڑکا چنگا لب جائے، لب دے ہو کہ نہیں؟ اور میں پوچھنا تو اپنی انپڑھ، کوجی، نکمی، جاہل بچی واسطے رشتہ لبنا ہوئے 4-10 پنڈ پھولنا، کر پھولنا، اگا پچھا وینا، شرافتا وینا، اور تے میں پوچھنا رب دا واسطہ پا کے آمنہ دے لال نے اپنی چن ورگی رقیہ دا رشتہ کرنا ہوئے تے نبی نے کردار نہ دیکھیا، میرے عثمان دا ایمان نہ ویکھیا، میرے عثمان دی شرافت نہ ویکھے، اور خدا دی قسم اٹھا کے کہنا وا کہ تو اگر یہ چیز آوے نہ ہے تے میں مصطفیٰ دی عقل تو سارے جہان دی عقلیں قربان کر دے جاواں، اگر میرے مصطفیٰ نے رقیہ دا رشتہ کرنا ہے، نبی نے ایمان نہیں ویکھیا، نبی نے شرافت ویکھی ہے، چنگا عثمان دا کردار ویکھیا، ایویں رشتہ کیتا، ایک نہیں کیتا، 2 کیتے نے، ایک دی بیٹی اگر ایک جیڑی ہے پہلوں ستائی ہوئے تے دوسرا رشتہ دین تے تیار ہوندا، میں صدقے جاواں عثمان تیریاں شاناں تو، تیرے برتاؤ تو، تیرے کردار تو، تیری طہارت تو، تیرے تقوی تو، تیرے ایمان تو کہ غزوہ بدر ہو رہا ہے تے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا بیمار پہ گئیاں نے، لشکر تیار ہو گیا، میرے آقا فرماندے نے پیارے عثمان میری لخت جگر رقیہ بیمار ہو گئی ہے، تو میدان جنگ وچ نہ جائی، پر میرے عثمان رب نے میرے نال وعدہ کر لیا ہے، عثمان تو کر بھی رہے گا تے بدلہ ثواب سارا ہی پائیں گا۔ میرے وال تک لو، میرے وال دیکھ لو، میرے عثمان رضی اللہ تعالیٰ نو کرنے بی بی رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دی روح پرواز ہو جاندی ہے، آقا میدان بدر تو واپس آ رہے نے، راہ اطلاعاں ملدیاں نے، اے محبوبہ بیٹی دم توڑ گئی ہے، مدینے میرے آقا پہنچ دینے تے رقیہ رضی اللہ تعالیٰ عنہ نو غسل دتا جا رہا ہے، کفن دتا جا رہا ہے، آقا گئے نے جنازہ پڑھیا ہے، دفن کیتا ہے تے میرے پیارے عثمان تے آنسو بہ رہے نے، دل وچ خیال آیا او عثمان اج نبی دے نالوں تیرا رشتہ ٹوٹ گیا ہے، میرے آقا نے اتھرو پونجے انج پونجے، او میرے پیارے عثمان گھبران دی لوڑ نہیں، جے رقیہ فوت ہو گئی ہے تے محمد دی ایک بیٹی ام کلثوم ہے، اج تو لگ کے میں تیرے نکاح چ دے دینا وا، ام کلثوم دا رشتہ دے دیتا، نبی دا دورہ جوائی، اچھی بولو نبی دا دورہ، منو کعبہ دے رب دی قسم ہے آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ علیہ السلام تک کسے نبی دا امتی کوئی ایسا نہیں ہویا، اور جدے نکاح وچ نبی دیاں یکے بعد دیگرے 2 بیٹیاں آئیاں، اگر ہویا تے کلا میرا عثمان ہویا، پروانے آج 9 ہجری ہے تے حضرت ام کلثوم دی موت دا ٹائم آ جاندا ہے، فوت ہو جاندیاں نے، آقا علیہ السلام دفن کردے نے، عثمان میرے حجی خاطر نے بڑے غم زدہ نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے پیارے عثمان رقیہ دتی تیرے نکاح چ فوت ہو گئی، ام کلثوم تیرے نکاح چائی تے وفات پا گئی، ہن تے محمد دی بیٹی کوئی نہیں، پر سن لے جے میں محمد دیاں 40 بیٹیاں نہیں ہوندیاں میں یکے بعد دیگرے تیرے نکاح چ دیندا جاندا، عثمان ایک ایک کر کے تیرے نکاح چ دیندا جاندا، ایک روایت وچ جے محمد دی 100 بیٹی بھی ہوندی تے میں یکے بعد دیگرے تیرے نکاح چ دیندا جاندا۔ پلانیوں میں پوچھنا وا اے مینوں انصاف نال دسو، اے جنوں نبی دورہ جوائی بناندا دورہ دماد بناندا، نالے تیرا عقیدہ تے کہ نبی عالم الغیب ہوندا، اور دس نبی نو پتہ نہ لگا دا ایمان ہے کہ نہیں، میں تے مندا ہی نہیں،
میں تے انا نبی نے اتوار ویکھے، آثار ویکھے، ظاہر داری ویکھی، نبی نو دلاں دے بھید دا کوئی پتہ نہیں۔ تیرا عقیدہ بھی ہے، تیرا بھی ہے نوریا، تیرا بھی ہے کالیا، تیرا بھی ہے، تو تے انا او عالم الغیب ہوندا ہے۔ اور نبی نے ایمان دا پتہ نہ کیتا تے بیٹیاں دو کیوں دے دتیاں؟ اللہ اس قوم نو ہدایت دے۔ صدقے جاواں ایمان دا پتہ کرنا ہی میں کراواں۔ اے سارا قرآن گواہیاں دیندا ہے تے میرے نبی دے یاراں دے ایمان دیاں گواہیاں دیندا ہے تے وچ خصوصاً میرے نبی دے عثمان دیاں گواہیاں دیندا ہے، عثمان دے ایمان دیاں گواہیاں دیندا ہے۔ آیا قرآن سن لے، قرآن سن کے اپنے دلاں نو شراب آباد کر لے۔ بولو قرآن سنتے جی کردا جے؟ سن لے، میں تے ایتاں پڑھ لگا رات مک جائے دن چڑھ جائے، پر کعبہ دے رب دی قسم صحابہ دی شان مکن دے وچ نہ کتے آواز آندی ہے۔ میرا رب فرماندا ہے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ ترجمہ نوٹ کر لو، ادھر والے سامنے والے سجے کھبے۔ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ۔ اے میرے نبی دیو یارو، میں تواڈے واسطے ایمان نو پسند کر لیا۔ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، ایمان دے میں زیور نہ تواڈے دلاں نو مزین کر دیتا ہے۔ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ۔ اے میرے نبی دیو یارو، میں کفر فسوق نافرمانی نو تواڈے واسطے ناپسند کر لیا ہے۔ اولئک هم الراشدون۔ پھر آکھو سبحان اللہ۔ اولئک هم الراشدون۔ ہائے قربان جاوا، اولئک هم الراشدون۔ راشدون وچ میرا صدیق بھی آندا ہے، راشدون چ میرا فاروق بھی آندا ہے، راشدون چ میرا عثمان بھی آندا ہے، راشدون چ حیدر قرار بھی آندا ہے، یزدانی تے آندا ہے۔ راشدون وچ سارے صحابہ آندے نے جنہ دی تعداد 1.5 لاکھ دے کو سنا، جویں سارے کعبیاں چوں کعبۃ اللہ افضل ہے، جویں سارے پہاڑاں چوں کوہ طور افضل ہے، جویں سارے چشمیاں چوں زمزم دا چشمہ افضل ہے، جویں سارے نبیاں چوں آمنہ دا لال افضل ہے، جویں سارے مہینیاں چوں رمضان افضل ہے، جویں ساریاں راتاں چوں لیلۃ القدر افضل ہے، ایویں ساریاں کتاباں چوں قرآن پاک افضل ہے، ساریاں امتاں چوں امت مصطفیٰ افضل ہے، ساری امت مصطفیٰ چوں نبی دے 1.5 لاکھ صحابہ افضل نے۔ انہاں 1.5 لاکھ صحابہ وچوں وہ 1400 صحابہ افضل نے جنہاں حدیبیہ تے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی۔ انہاں 1400 صحابہ چوں 10 مبشرہ افضل نے، انہاں 10 چوں نبی دے 4 خلیفے افضل نے، انہاں 4 چوں میرا صدیق افضل ہے۔ اولئک هم الراشدون۔ اجے نہیں سمجھ آئی؟ میں قرآن سناواں کتے آواز آندی ہے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ اولئک هم الصادقون۔
اوتھے سوادقون آیا، اوتھے راشدون آیا، ایتھے مومنون آیا۔ اجے بھی پروانیوں سمجھ نہیں جی آئی، اللہ ہی تانوں سمجھائے۔ آؤ ہاں میں قرآن دا ایک اور مقام پیش کر دیواں۔ اوتھے راشدون آیا، ایک جگہ سوادقون آیا، ایک جگہ سیف سا مومنون آیا، اس پارا 11واں نکل آیا۔ آواز آؤندیاں نے التائبون، آکھو سبحان اللہ۔ اور میرے نبی دیو یارو التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لو۔ الطائبون میرے نبی دے سارے صحابہ توبہ کرنے والے، العابدون اللہ دیاں عبادت کرنے والے، الحامدون رب دیاں حمد کرنے والے، السائحون رب دے علاوہ غیر نالوں بے تعلق رہنے والے، الراکعون رکوع کرنے والے، الساجدون سجدیاں چ دن راتاں گزارنے والے، الآمرون بالمعروف نبی دے سارے صحابہ آمرون بالمعروف نے، والناہون عن المنکر نے، والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ انہاں دے سینے منور فرما کہ نبی دے یاراں دا سچا یار بنا، شمع رسالت دا سچا پروانہ بنا۔ میں دسے رہا واں پروانیوں نہیں سمجھ آئی تے ایک اور مقام سناواں۔ ان اللہ اشترى من المؤمنین سمندری والے من المؤمنین آخا من آئے آخا جڑا نہ کہ مومنین چو باہر نکل جائے، من المؤمن سارے بولو من اے مومنین دے وچ میرا صدیق بھی ہے، میرا فاروق بھی ہے، میرا عثمان بھی ہے۔ ان اللہ اشترى من المؤمنین ادھر والے من المؤمنین سامنے والے من المؤمنین یزدانی دے کھبے پاسے والے من المؤمنین۔ اور ہن بھی جڑا میرے عثمان میرے فاروق میرے صدیق نو مومنین چو نہیں سمجھدا او تے اپنے ایمان تے شک۔ من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به ذلك هو الفوز العظيم۔ اے ایمان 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 دیا گوائیاں میرا رحمان اسمان تو دے رہا ہے، اپنے قرآن چ دے رہا ہے۔ اور میں صدقے جاواں اجے نہیں سمجھ آئے تے ایمان دیا گوائیاں نے تے جنت دیا گوائیاں صاحب قرآن دیندا ہے، عثمان دے جنت دیا گوائیاں حامل قرآن دیندا ہے، میرے عثمان دے جنتی ہون دیا گوائیاں پیغمبر زمان دیندا ہے، میرے عثمان دے جنتی ہون دیا گوائیاں نبی الزمان دیندا ہے۔ میرے آقا فرماندے نے اے سارے مجمع بیٹھا ہویا ہے تے آقا فرماندے نے او جیڑا اج میٹھا کھو خرید کے مسلماناں واسطے وقف کر دے گا، میں محمد دی جنت دا ضامن بن جاواں گا۔ آکھو سبحان۔ میرے وال تکو، میرے وال ویکھو،
پروانیوں مجمع لگا مسجد نبوی دا سمے عجب سمے بہار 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 دی فضا ہے اور میں صدقے جاواں انج مجمع ٹھٹھیا لگا آقا میرے بیٹھے نے منبر اتے آقا فرماندے نے آؤ خوہ مٹھا سارے خوہ کڑوے نے تے میرے ساتھیاں مہاجرہ شکایت کیتی ہے اے نبیا وطن چھڈیا گھر بار چھڈیا مال مویشی چھڈیا سنو فرزند چھلیا مالو منال چھڈیا سونیا مکہ چھڈ کے آیا تے مدینے دے وچ تے میٹھا پانی نہیں ملدا میرے آقا فرماندے نے لوگ پریشان نے کیڑا جڑا جو او بیرے روما خرید کے مسلماناں واسطے وقف کر دے گا اور میں محمد او دی جنت دا ضامن بن جاواں گا اللہ ذوالجلال دی قسم سارے مجمع چ ایک جوان اٹھیا جدا نام عثمان آخو رضی اللہ تعالی آقا اے تے دسو او یہودی خود کی قیمت منگدا ہے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا او دن غلطی اگے ہو چکی ہے 25,000 روپیہ قیمت منگدا ہے میرے عثمان پیارے نے اپنی جیب تو 25,000 کڈ کے آکھیا آقا او خوہ میں خریدنا تے سارے مسلمانوں واسطے وقف کرنا میرے آقا فرماندے نے میرے عثمان میں تیری جنت دا ضامن ہاں اور میں پوچھنا سمندری والیو جتیاں جنت دیاں ضمانتاں آمنہ دا لال دے دے رے کعبہ دے رب دی قسم سارا جگ دا دشمن ہو جائے اوے سارا جگ دا مخالف ہو جائے جدیاں جنت دیاں ضمانتاں مصطفیٰ دے دے او میاں اونوں کوئی جنت چوں باہر رکھ سکدا نعرہ تکبیر مسئلہ کہلے حدیث علامہ حبیب الرحمن یزدانی میرے وال تک لے مسجد نبوی تنگ ہو گئی ہے نمازی زیادہ ہو گئے نے تے آقا علیہ السلام مجمع لگا ہوا فرماندے نے آ جڑا مکان ہے اے اگر خرید کے مسجد نبوی چ شامل کر دیتا جائے تے لوگ بہتے ہو گئے نے اس واسطے جگہ تنگ ہے تے میاں جڑا خرید کے دو یتیماں دا مکان اس چ شامل کروائے گا میں او دی جنت دا ضامن ہو جاواں گا سارے مجمع چ ایک جوان اٹھیا کامل الحیاء والی ایمان اٹھیا جامع القرآن اٹھیا او میرا پیارا عثمان اٹھیا کھڑے ہو کے آندے نے محبوبہ اے مکان دی قیمت او دے مالک کی منگ دے نے میں مشورہ کر لیا 20,000 روپیہ منگ دے نے میرے پیارے عثمان نے اپنی جیب چوں 20,000 روپیہ کڈ کے نبی دے ہاتھ وچ دے دیتا آقا اے مکان خرید کے مسجد وچ شامل کر لو میرے نبی فرماندے نے پیارے عثمان تیری جنت دا ضامن میں صدقے جاواں غزوہ تبوک دیاں تیاریاں نے پروانیوں میرے ول تک لو میرے ول ویکھو دل دیاں تختیاں تے لکھ لو دماغ دیاں پھٹیاں تے منقش کر لو تے میاں تنگی دا موقع ہے فصلات تیار نہیں ہوئے باغ پکے نہیں اجے اس غزوے دا نا ہی غزوہ ذات الاسرہ رکھیا گیا ہے چندے دی اپیل کیتی ہے کسے کچھ دیتا ہے کسے کچھ دیتا ہے تے میرے عثمان اٹھ کے آندے نے محبوبہ 100 اونٹ میرا کنے اونٹ بولو تسی تے آنی میں چاڑی چلے ہو اٹھا تھلے ہی آ چلے ہو اب بولو کنے اونٹ 100 اونٹ میرے آقا فرماندے نے پیارے میرے عثمان اجے ضرورتاں ہور نے آقا 100 اونٹ ہور آکھو سبحان اللہ جڑا نہ آکھے ہو جائے انا للہ آکھو سبحان اللہ آقا فرماندے نے میرے عثمان اجے لوڑا ہور نے میرے عثمان لوڑا آقا میرا پھر 100 اونٹ ہو
آخو سبحان چھڈ کے جاؤ سودے جنت دے پر آقا فرماندے نے اجے لوڑا ہور نے آقا 300 کٹھا ہی ہور 300 پہلا تے 300 ہے کنے 100 600 اٹھ میرا میرے آقا فرماندے نے اجے لوڑا ہو نے لشکریے زیادہ نے روم دے کیسر دے نال مقابلہ ہے سفر بھی بڑا طویل و دراز ہے منزل بڑی کٹھن ہے تے بڑے دشمن نال مقابلہ ہے کیسے روم نال بردازمائی ہو گئی ہے اس واسطے اجے ہور لوڑا نے آقا علیہ السلام دی اپیل تے میرے عثمان عرضاں کردے نے محبوبہ 100 اٹھ ہور کنے 100 ہو جائے آقا فرماندے نے اور لوگوں اجے ضرورت ہور نے میرے عثمان فرماندے نے آقا 100 اونٹ اور 700 تو 800 ہو گئے اجے ہور ضرورت میں عرض کیتی محبوبہ گل مک جائے نا 900 اونٹ دینا تے 100 کوڑا دینا 1000 سواری کنی نال کچاوے دینا کاٹھیاں دینا انہاں دا میں سازو سامان دینا آقا فرماندے نے عثمان ہائے ما ذرا عثمان ما ملا بادل یار او میرے عثمان جا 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 تینو رب ہی خوش رکھے اور پیارے عثمان جی اج دے بعد کوئی نیکی بھی نہ کرے گا تیری جنت دا میں ضامنہ سمندری والے قرآن دے پروانے ہو میرے آقا فر میرے وال تک نہ ترا آقا فرماندے نے سواریاں دی لوڑ پوری ہو گئی ہے او میاں نریاں سواریاں نہیں چاہیدیاں جے جنگ دے وچ تے سانو نقدی دی لوڑ پے گئی ہے اوتھے بیٹھے نے حدیث اندر موجود ہے میرے آقا علیہ السلام فرماندے نے او نقد چندہ بھی چاہیدا ہے انج تھیلا بھریا او دے وچ 1000 دینار 1037 روپے دا ایک دینار 37 روپے دا 1000 دینار دے اج کنے پیسے بنے 37,000 کنے ہزار ایک دینار دی قیمت 37 روپے کم از کم 37,000 تے 1,000 جانور 37,000 روپیہ نقدی انج تھیلا بھریا تے لیا کے آقا دے ہاتھ وچ دے دتا تے میں مشکات دیاں ورق گردانیاں پیا کردا سا میرے آقا منبر تے بیٹھے ہوئے نے او خوشی وچ آ کے پیسیاں دی تھیلی کدی ادھر سٹ دے نے کدی سجے ہاتھ تے سٹ دے نے کدی 37,000 روپیہ کھبے ہاتھ تے سٹ دے نے کدی سجے ہاتھ تے سٹ دے نے تے نال فرماندے نے ما ذرا عثمان ما ملا بادلیا اے میرے پیارے عثمان اج دے بعد جنے کی نام ہی کرے گا تے میں مصطفیٰ تیری جنت دا ضامن ہاں اج جنہ دیاں مچھاں اج جنہ دیاں مچھاں انج جوہر وانگو لمیاں اے میاں اج جنہ دے کردار لوز نے اج جنہ دے کردار جنہ دے کریکٹر جڑے نے لفنگے لچے نے اج جنہ دے منہاں نو شراباں کرساں دے پیالے نے جنہ کدی نماز چاہ کے نہیں رکھی جنہ کدی حلال چاہ کے نہیں رکھیا جنہ دیاں راتاں چکلیاں چ لنگدیاں نے جنہ دیاں شاماں چکلیاں چ گزردیاں نے کلباں چ گزردیاں نے اے او میرے عثمان دے ایمان تے حملے کر دے نے مینوں اس کتاب پہ اترن والے دی قسم ہے جب تک یزدانی دی جند وچ جان ہے جب تک منہ وچ زبان ہے آتا گورنر جیلانی نو کہہ دیو ضیاء الحق نو کہہ دے میرے تے 5 ضلعاں دا داخلہ بند کیتا ہی سارے پاکستان دا داخلہ بند کر دے یزدانی صحابہ دی شان اسلام آباد آ کے سنائے جا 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 تیرے وڈے بھی آئے پابندیاں لاندے رہے یزدانی تے فیصلہ آباد 10 محرم تک پابندی سی آج 11ویں ہو گئی آج 11ویں تے آ گیا 11ویں والے نو مبارک ہوئے جنگ پابندی ٹوبے پابندی
سیالکوٹ پابندی، گجرانوالے پابندی ایک ویلا ہونا تساں بھی پترو پابند ہو کے رہنا ٹھیک ہے۔ پاکستان چ رہنے ہاں کہ ہندوستان چ؟ بولو اج میں کاموں کی آخیا میں ہندوستان جانا ہے ویزے دی لوڑ ہے، افغانستان جاوا ویزے دی لوڑ ہے، انگلستان جاوا ویزے دی لوڑ ہے، پابندی ہے، بارڈر کراس نہیں کر سکتا۔ ضیاء الحق آندا یزدانی تو پنجاب چ بھی پھر نہیں سکتا۔ ایمان نہ دسو ہندوؤں کی حکومت چنگی نہیں سی؟ کوئی مدراس جائے، کوئی دہلی جائے، کوئی امرتسر آئے، کوئی کشمیر جائے، کوئی جموں جائے، کوئی سری نگر جائے، کوئی لاہور آئے، کوئی ادو پابندی نہیں۔ اج اسلام دے نمبردار نے ساڈے تے پابندیاں لائیاں نے، جنہ قرآن سنانا ہے، نبی دا فرمان سنانا ہے، شان صحابہ سنانی ہے، شان مصطفیٰ جانی ہے، توحید خدا سنانا ہے، اور انہاں تے پابندیاں نے تبرائیاں نو آزادیاں نے۔ دشمنان صحابہ نو آزادیاں ٹکدے پھرو، سیاپے پاندے پھرو۔ پترو چھریاں مار تانوں چھریاں مارن دی اجازت ہے، سانو قرآن سنان دی پابندی۔ لوکاں نو پٹن دی اجازت ہے، سانو صبر کرن دی پابندی ہے۔ میرے برادر میں کہنا کہ اس حکومت نے باضابطہ لوگوں شیعہ بنان دی سازش کی تھی۔ میرے برادر بٹھاؤ، میرے برادر میں دس رہا کہ پاکستان دے اندر جب تک اہل حدیث دا فرزند زندہ اور صحابہ دی شان تے آنچ آن دے گا، اچھی بولو آن دے گا، صحابہ دی شان دے اتے کوئی گرد و غبار برداشت کیتا جائے گا۔ اللہ دے فضل و کرم، اللہ تانوں نبی دے یاراں دا سچا یار بنا ہے، نبی دے پروانیاں دا سچا پروانہ بنا۔ مینوں یاد آیا، آ دیکھ لے میرا ہے پیارا عثمان، اینو میں مظلوم مدینہ آکھاں کہ میں کائنات دا وڈا مظلوم آکھاں۔ قرآن سنا کوئی خطیب ایسا ہے سیف صاحب، ادھروں ایک آواز اٹھ دی ہے، ایک ادھروں اٹھ دی ہے، ادھروں آ عثمان اسی تیرا خطبہ سننے واسطے تیار نہیں۔ ایک سوائی اگے آندا آ کے او آسا پھڑدا جڑا آسا میرے مصطفیٰ دا جڑا صدیق دے ہاتھ چ رہا، 2.25 سال صدیق کو رہا، جڑا 10 سال میرے فاروق کو رہا، او آسا انج پھڑیا تے او کھو کے تے توڑ دیندا۔ پتھراں دی بارش، نبی دے منبر دا خطیب، مصطفیٰ دے مصلی دا امام میرا عثمان، آخو رضی اللہ تعالی۔ پتھر نے وجے بے ہوش ہو کے ڈگ پیندے نے تے لوگ چک کے گھر لے جاندے نے، ہوش آندی ہے مرم پٹی کردے نے، بلوائیاں سبائیاں نے اعلان کر دیتا ہے او عثمان نہ تو اج دے بعد خطبہ دے سکنا، خطبہ تیرا بند، جماعت کرانی بند، مسجد نبی چ نماز پڑھنی بھی بند، گھروں نکلنا بھی تیرا بند۔ تھوڑی دیر گزری آواز آتی ہے سبائیاں بلوائیاں والوں کہ عثمان تیرا پانی بھی بند، پھر آدھے نے تیرا کھانا بھی بند، گھروں نکلنا مدینے چیزیاں گلیاں چ پھرنا بھی تیرا بند۔ میں نہ کربلا چ پانی بند ہو گیا ہونا، 3 دن ہو گیا جنہ دا 3 دن پانی بند ہویا، انہاں واسطے ریڈیو بھی کھلے نے، انہاں واسطے ٹی وی بھی پاکستان دے کھلے نے، انہاں واسطے اخبار دے صفحات بھی پڑھے نے، پر جدا پانی 40 دن بند رہا
او دا کو پتہ لین والا نہیں، او دی کو سار پوچھن والا نہیں، 40 دن پانی بند، کھانا بند۔ علی المرتضی تشریف لے آئے، پانی دا مسکیزہ پڑیا ہے، امام تبری نے لکھیا ہے، لے کے میرے عثمان دے گھر آ رہے نے، راج سبائیاں بلوائیاں نے، مسکیزہ کھو کے تے ڈول دیتا ہے۔ سمندری والے اے بھی اج پتہ لگا کہ میرے عثمان تے میرے علی دیاں لڑائیاں آپس وچ کوئی نہیں، تو اج نویاں پا دتیاں نے۔ انہاں دا تے پیار ہے، اچھی بولو انہاں دا تے آپس وچ، اچھی بولو انہاں دا تے آپس وچ۔ علی دی تے میرے عثمان دی کوئی لڑائی نہیں، علی مرتضی دی تے میرے فاروق دا کوئی جھگڑا نہیں، علی مرتضی تے میرے صدیق دا کوئی جنگ و جدل نہیں، او تے آپس پیار نے، دکھ دے ساتھی نے، سکھ دے ساتھی نے۔ میاں میرے علی المرتضی بشکی دا پانی دا لے کے آئے نے کہ میں پیارے عثمان اپنے ہم زلف عثمان ہانو جا کے پانی پلاواں، راج مسکی دا کھولیا پانی ڈول دیتا۔ علی المرتضی فرماندا میرے بیٹے حسن، اے میرے بیٹے حسین، جاؤ نہ تلواراں ہاتھ وچ لے لو تے جا کے اپنے خالو عثمان دے دروازے تے پہرے دار بن جاؤ۔ پتہ لگا میرے عثمان تے میرے حسین دی کوئی لڑائی نہیں، اچھی بولو کوئی۔ تے میری اماں ایسا صدیقہ تے ایسا صدیقہ دی بیٹی فاطمہ تو زہرا دا کوئی جھگڑا نہیں، ماما تیاں دا بولو کوئی۔ یہ تے تو اج پا دیتے نے، تو اج بنا دیتے نے۔ علی مرتضی دا جھگڑا ہوندا 2.25 سال میرے صدیق پیچھے نمازاں پڑھیاں، علی مرتضی نو ناراضگی ہوندی 2.25 سال میرے فاروق پیچھے، 2.25 سال میرے صدیق پیچھے جمعے پڑھے، عیداں پڑھیاں، 10 سال علی مرتضی میرے فاروق پیچھے نمازاں پڑھدا رہا، اور 12 سال علی مرتضی عثمان پیچھے نمازاں پڑھدا رہا۔ تے جے او ایماندار نہیں سن تے علی نمازاں کیڑے کھاتے سٹے گا؟ کوئی لڑائی نہیں، اچھی بولو ہاں کوئی۔ اج انہاں نے پائی ہے، ضیاء الحق سن لے، اج لڑائی انہاں نے بنائی ہے۔ اہل حدیثاں دے سٹیج تے کوئی لڑائی نہیں، اور بولو ساڈے والوں کوئی لڑائی۔ صدیق میری سجی آنکھ ہے، علی میری کھبی آنکھ ہے، فاروق یزدانی دی سجی آنکھ ہے، علی مرتضی میری کھبی آنکھ ہے، اور عثمان میری سجی آنکھ ہے، علی المرتضی میری کھبی آنکھ ہے، صدیق میری سجی آنکھ ہے، حسن حسین میری کھبی آنکھ ہے، فاروق میری سجی آنکھ ہے، حسنین میری کھبی آنکھ ہے، اور میرا عثمان میری سجی آنکھ ہے، حسن تے حسین میری کھبی آنکھ ہے۔ اور خدا دی قسم ہے وہ بھی میری اکھاں دے تارے نے تے وہ بھی میرے دل دے سہارے نے۔ انہاں دے آپس میں کوئی جھگڑا نہیں، اج نے تبرائی نے جھگڑا پا دیتا ہے۔ اہل حدیث جھگڑے پاندے نہیں، اس نے مصطفیٰ تے عمل کر کے جھگڑے مٹاندے نے۔ جیسیاں نو کھلی چھٹی دیو گے جھگڑے پین گے، لڑائیاں ہون گیاں، اچھی بولو لڑائیاں۔ اہل حدیثاں دے سٹیج تے لڑائی نہیں ہوندی، اسی تے اتفاق اتحاد چاہنے ہاں، جویں انہاں دا پیار ہے اسی بھی پانا چاہنے ہاں۔ گل سن لے، جا میرے حسن، جا میرے حسین، خالو دے دروازے تے پہرا دیو۔ بلوائیاں نے عرصہ حیات تنگ کر دیتا ہے، پانی بند، اچھی بولو میرے عثمان دا پانی۔ روٹی مدینے چ نکلنا، خطبہ دینا، نماز پڑھنی، مسجد نبوی چ آنا، امامتاں کرانیاں، بند بند بند، جویں اج 5 ضلع چ یزدانی بند۔ ہویا کی دن گزرے، پانی بند ہویا تے میرے عثمان روزہ رکھ رہے نے۔ صدقے جاواں قربان جاواں تیریاں شاناں تو، اج جمعے دا دن آیا تے رات جمعے رات دی ہے، تے میرے عثمان دی اکھ لگ گئی ہے۔ خواب وچ کی ویندے نے، درمیان چ مصطفیٰ نے، سجے صدیق نے تے کھبے فاروق نے، تینے لگے آ رہے نے۔
آن کے پوچھتے نے عثمان جی جی آقا. فرمایا عثمان اج میاں شام نو روزہ آ کے ساڈے کول کھول لے. دن چڑھیا اکھ پٹی بیوی نو آندے نے اللہ والی نائلہ اے پیاری نائلہ اج جمعے دا دن ہے سبائیاں نے بلوائیاں نے مسجد نبی دا داخلہ بند کر دیتا ہے تے تو انج کر کپڑے اج مینوں ذرا صاف کر دے جمعے دا دن میں جے جمعہ پڑھ نہیں جا سکتا پڑھا نہیں جا سکتا تے میں ذرا رسم ادا کر لواں جمعے دا دن ہے تے میں صاف کپڑے پا لواں. بیوی کپڑے دیندی ہے غسل کر دینے جمعے دا دن روزہ رکھیا ہویا ہے. میں قربان جاواں اج میرا عثمان چھت تے چڑھ گیا ارد گرد حملہ آور نے انہاں محاصرہ کیتا ہویا ہے. چھت تے چڑھ دینے تے سارے حملہ آوراں مخاطب کر دینے آندے نے او بلوائیو تے سبائیو مینوں ایک گل دا جواب انصاف نہ دیا جے اوے اج تساں اس خوہ دا پانی میرے تے بند کر دتا ہے جیڑا خوہ عثمان نہیں خریدیا سی. میں تانوں اسلام دی تے رب دی قسم دے کے پوچھنا اے مشکات دی الفاظ نے مسند امام احمد وچ بھی الفاظ ہوندے نے. میں تانوں رب دی قسم دینا وال اسلام میں اسلام دی قسم دینا اے بیرے روم دا پانی میٹھا سی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا جڑا اے کنواں خرید کے مسلماناں واسطے وقف کر دے گا میں اودی جنت دا ضامن بن جاواں گا. او بلوائیو 25,000 روپے میں جیب چوں دے کے خرید کے سارے مسلمانوں واسطے وقف کر دیتا ہے. یہ گل سچی ہے. بلوائی آندے نے عثمان سچی ہے پر تو پانی نہیں پی سکتا. آندے نے بلوائی سبائیو اے مینوں دسو آ جڑی مسجد نبوی ہے اے جگہ میں خرید کے 20,000 دی شامل کروائی اج میں مسجد نبوی چ نماز نہیں پڑھ سکتا اے تے میری خریدی ہوئی ہے. آندے نے عثمان تو گل سچی کر رہا ہے لیکن مسجد نبوی چ نماز نہیں پڑھ سکتا. خدا دی قسم فرماندے نے جیسے اسرا تیار کیتا میں اودے چ انیاں سواریاں دتیاں اینے 1000 روپے دتے گل ٹھیک ہے. انگنے گل تے ٹھیک ہے نبی نے میری جنت دی ضمانت دتی سی نبی راضی ہو گیا ہے. اے عثمان گل تے ٹھیک ہے پر تو بچ نہیں سکدا. فرماندے نے او بلوائیو سبائیو او چگاں دے پیر دے نال میں سا میرا فاروق سی تے میرا صدیق سی اود پہاڑ تے چڑھ گئے. آقا نے فرمایا او اود خاموش ہو جا حرکتاں بند کر دے فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدَانِ. اور بلوائی ہوئے دسو میرے نبی نے میرے متعلق نہیں سی کیا ہے بالکل ٹھیک کیا ہے بالکل سچ کیا ہے گل تے ٹھیک ہے پر عثمان تو ساڈے کول نہیں بچ سکدا. یہ گلاں پوچھ کے تے تھلے اتر جاندے نے. انج میرے عثمان پیارے قرآن کھول لیندے نے. کی کھول لیندے نے؟ اچھی بولو. آخری ویلے بابا تیرے منہ چوکے دی نڑی تیرے منہ تے گالیاں تے میرے عثمان دا آخری ویلا آئے تے ہاتھ وچ قرآن ہے زبان تے قرآن دی تلاوت جاری ہے. اللہ انہاں نو قرآن دی محبت عطا فرمائے. انج قرآن کھولیا قرآن دی تلاوت شروع کیتی ہے. شروع تو ہی شروع کر لیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم. پڑھتے جا رہے ہیں پڑھتے جا رہے ہیں پڑھتے آ رہے ہیں. آمیاں
قرآن پاک دا پہلا سپارہ جڑا ہے اے پڑھدے آ رہے نے، آخری رکوع نکل آوندا ہے تے بلوائی مکان دی چھت تے چڑھ جاندے نے، بشر بن کنانہ بن بشیر چڑھدا ہے، نال دے ساتھی ہور بھی نے، اندر داخل ہوندے نے۔ میرے پیارے عثمان نے قرآن کھولیا، سب تو جا کے پہلے کنانہ بن بشیر تلوار دا وار سر تے کردا ہے، او دا ساتھی جا کے دنداں تے تلوار ماردا ہے، میرے عثمان دے دند ڈگ پیندے نے تے خون دا فوارا نکل کے قرآن دے صفحیاں تے ڈگ پیندا۔ میرے پیارے عثمان ایت پہ پڑھ دینے، انو بینو منو بمثل ما آمنتم بی فقد اہتدا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ تے پہنچے نے تے خون دیاں تتیریاں واقع اتھے ڈگ دیاں نے۔ ایک ظالم نے تلوار ماری، حضرت عثمان دی بیوی اہلیہ حضرت نائلہ اگے ہوندی ہے، تلوار دے وار رک دی ہے، پہلے وار نہ 3 انگلیاں کٹ گئیاں، پھر وار کیتا انگوٹھا بھی کٹ گیا، ایک انگلی ہاتھ دی باقی رہ جاندی ہے، تے پھر او ظالم میرے پیارے عثمان نبی دے دماد عثمان، او ظالم مشیر مصطفیٰ وزیر مصطفیٰ دماد مصطفیٰ پیارے عثمان جامع القرآن دی چھاتی تے چڑھ جاندا ہے تے وار کردا جاندا ہے، تلواراں تے وار کردا جاندا ہے، حتیٰ کہ میرے پیارے عثمان دی زندگی دے چراغ نو گل کر دیندا ہے، روح پرواز ہو جاندی ہے۔ جڑے بلوائی شبائی نے خوشیاں مناندے نے، لڈیاں پاندے نے، اما جی نائلہ رضی اللہ تعالی عنہ اے سہمیاں نے تے سارے مدینے دیاں گلیاں وچ لڈیاں پاندے پھردے نے، تماشا کردے پھردے نے، نعرے بلند کردے پھردے نے، ببیاں پاندے پھردے نے تے میاں اعلان کر دیندے نے عثمان نو جڑا دفن کرے گا او دے نال بھی اسی نبڑ کے وکھاواں گے۔ میرے پیارے عثمان نو جمعے دے دن شہید کیتا گیا، 18 ذوالحجہ دی تاریخ ہے، دن جمعے دا، جمعے دے دن بھی میرے عثمان دا لاشا پیار ہے، ہفتے دے دن بھی میرے عثمان دا لاشا پیار ہے، اگے اتوار دا دن بھی لاشا پیار ہے۔ ویکھیا کہ بلوائی دفن بھی نہیں کرن دیندے تے اما جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا باہر نکلدیاں نے، اے امیر معاویہ دی ہمشیرہ تے میرے نبی دا حرم ہے، ام حبیبہ رضی اللہ تعالی عنہا اے مسلمانوں تہاڈی روحانی ماں باہر نکلدی ہے تے آندی او بلوائیو شرم تے حیا کرو، اگر تسی میرے عثمان نو دفن نہیں ہون دیو گے تے ام حبیبہ تہاڈے مقابلے تے گھروں باہر نکل آئے گی۔ جدوں اے اعلان کیتا اما جی نے شرم آئی حیا آئی، انہاں آکھیا چلو دفن کر لو، کعبہ تے رب دی قسم اٹھا کے کہنا تیسرے دن تک میرے عثمان دا لاشا بے گورو کفن پیا تے رات دے 1-2 دا ٹائم ہے اوتھے جرت کیتی ہے تے علی المرتضی اپنے حسن حسین نو لے کے آوندے نے تے آ کے میرے عثمان دیاں منجیاں چک دے نے، اور جنازہ چکن والا عثمان دا میرا علی، دسو کوئی لڑائی ہے؟ اب بولو بولو کوئی دشمنی ہے؟ جنازہ چکن والا میرا علی اور جنازہ چکن والا عثمان دا میرا حسن ہے، جنازہ چک کے لے آ رہے نے سمندری والو، تساں بڑے جنازے زندگی چ ویکھے ہون گے تے سنے ہون گے، پر کعبہ دے رب دی قسم ہے یزدانی دی اکھاں نے اج تک اے جہا مظلوم جنازہ ویکھیا بھی نہیں، اے کناں نے سنیا بھی نہیں۔ تواڈے جنازے اٹھدے نے، تواڈے عزیزاں دے جنازے اٹھدے نے، کوئی گلاب چھڑکدا ہے، کوئی عطر چھڑکدا ہے، کوئی خوشبوواں چھڑکدا ہے، کوئی پھل سٹدا ہے، کوئی پتیاں سٹدا ہے، پر ہائے عثمان میں تیری مظلومیت دے صدقے جاواں، عثمان میرے دا جنازہ جا رہا تے لوگ بلوائی کوٹھیاں تے چڑھے نے، سبائی چھتاں تے چڑھے نے، رات دے 1-2 دا ٹائم ہے تے سبائی تے بلوائی میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے لاشے میت جنازے اتے پتھر سٹ دے نے۔ آکھو معذرت
پتھر جنازے تے سٹے جا رہے ہیں تے نائلہ رضی اللہ تعالیٰ عنہ انگلیاں کٹیاں نے تے دیوا بال کے جنازے دے نال جا رہی نے، دیوا بال کے ہاتھ چ پھڑیا تے کولوں دی ننگ دے نے، کروں جنازہ چک دے نے، رات دا 1-2 دا ٹائم ہے تے ننگ دیاں اگے مسجد نبوی آ جاندی ہے، گزردیاں ایس پاسے نبی میرے دی قبر آ جاندی ہے تے مائی نائلہ زبان کال نہ کہندیاں نے، اے آقا تیرے دماد دا اج جنازہ جا رہا ہے، اے نبیا رقیہ دے خامد دا جنازہ اٹھ رہا ہے، ام کلثوم دے خامد دا جنازہ اٹھ رہا ہے، آقا امیر المومنین دا جنازہ اٹھ رہا ہے، اللہ اج تو بھی اسمانہ تے وینا، اج عثمان جامع القرآن دا جنازہ اٹھ رہا ہے تے دے تے پتھر وس رہے ہیں۔ سبائیاں اعلان کیتا ہے خبردار عثمان نو اسا جنت البقیع وچ بھی دفن نہیں ہون دینا، اے اللہ تانوں مدینے دی زیارت نصیب فرمائے، آجیو جا کے تک لو جنت البقیع او قبرستان ہے جتھے 10,000 صحابہ دیاں قبراں نے، اساں نہیں دفن ہون دینا، اور دور کونا جڑا جنت البقیع دے باہر سی او تو اوتھے انہاں دفن دی اجازت دتی، قبر کھودی تے مٹی پا دتی، اور میرے برادر اج او جگہ بھی جنت البقیع وچ شامل ہوتی جدوں دفن کیتے گئے نے اودوں جنت البقیع دے باہر سی۔ میرے برادر ویکھ لے اس قسم دے نال شہید ہوئے، اس قسم نال دفن ہوئے، اینی دھوم دھام نال جنازے اٹھے، دنیا حیران ہے، اسمان حیران ہے، رحمان حیران ہے، امینو کعبہ دے رب دی قسم ہے جنازے تے بڑے اٹھے ہون گے پر اتنا مظلومانہ جنازہ اج تک کائنات میں نہیں ویکھیا ہوگا۔ در سمندری والیا اے شہید نے تیرا کی بگاڑیا، اور 10 سمندری والیا کربلا چ شہید تے ہوئے نے، وہ بھی میرے دل دے سکون نے، اور میرے ایمان نے، انہاں دا ایمان میرے ایمان دی جان ہے۔ جے حسین تے او دے رفقا نو اس واسطے پٹنا ہے، اس واسطے تعزیے کرنا ہے، اس واسطے تبوت کرنا ہے، وہ شہید ہوئے نے، دس اس شہید مدینہ نے تیرے کیڑے ماں پٹے؟ کوئی ایک شہید، کوئی 2 شہید نے، اسلام سے کوئی 10 شہید نے، کوئی لاکھ شہید نے، اسلام دی تے ساری جڑی فرشتے شہیداں نال پری ہے، اور لکھاں کروڑاں شہید نے، جے ایک شہید نو پٹنا جائز ہے، 72 نو پٹنا جائز ہے، تے پھر ساریاں نو پٹنا چاہیے۔ میں کیڑا کیڑا شہید ویکھاں، کیڑا کیڑا وکھاواں، میرے پیچھے تیرا تردا عام مکے دیاں گلیاں وے، سوڑی تے ٹنگیا تے میرا خبیب ٹنگیا، میں بخاری شریف پڑھدا سا تے سولی تے ٹنگے نے تے نال آندے نے لستو بالی ہی نہ اقتالو مسلمن وی ایش کان للہ مسرائی، تے میرا خباب چڑھیا سولی تے میرے ول تک لے سولی تے ٹنگے نے تے آندے نے ذال گل ذات الالہ و ان یشاء یبارک فی اوصال سلو ممزئی، اے اللہ میں خباب دا کوئی قصور نہیں، اے اللہ میں خباب دا کوئی جرم نہیں، ذالک لذات الالہ و ان یشاء، اللہ جڑا سولی ٹنگ دیتا گیا تیری توحید دی وجہ تو ٹنگ دیتا گیا، میرا جرم ہے اشہد اللہ الہ، اونچی بولو اشہد اللہ الہ واشہد ان محمد رسول اللہ۔ اللہ دے علاوہ میرا کوئی جرم نہیں، خدا دی قسم یزدانی دا بھی کوئی جرم نہیں،
سجے ہاتھ وچ قرآن پڑھ لیندا ہے، کھبے چ نبی دا فرمان پڑھ لیندا ہے، سجے چ یزدانی قرآن پڑھ لیندا ہے، کھبے چ بخاری مسلم پڑھ لیندا ہے۔ اور سنو، جب تک میری جند وچ جان ہے، جڑے مسلک واسطے میں 10 خنجر کھانا، خدا دی قسم ہے کوئی دنیا دی طاقت و مسلک بیان کر تو مینوں تباہ نہیں سکتی، روک نہیں سکتی۔ اگر تسی پنجاب سے پابندی لاؤ گے میں سندھ وچ چلا جاواں گا، اور سنو سندھ وچ لاؤ گے تو میں سرحد چلا جاواں گا، جتھے یزدانی جائے گا توحید دے نغمے الاپتا رہے گا، کتاب و سنت دیاں تمالا پاندا رہے گا۔ کوئی جرم نہیں، اشہد اللہ الہ پڑھ لو واشہد ان محمد رسول اللہ۔ اسی نے جے گھبران والے ساڈے وڈے نہیں سر کدی گھبرائے، خدا نو ملانا محمد نے دسیا صلی اللہ، خدا نو ملانا محمد نے دسیا، او دیدار پانا محمد نے دسیا، تسیاں نو پانی تے بھکھیاں نو روٹی، بھکھیاں نو پانی ہائے بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی، کھلانا پلانا محمد نے دسیا۔ گل سن والیا، کلمے شہادت سولی تے چڑھ کے، او سمندری والے کلمے شہادت سولی تے چڑھ کے، پڑھنا پڑھانا محمد نے دسیا۔ کلمے شہادت سولی تے چڑھ کے، پڑھنا پڑھانا محمد نے دسیا، او دیدار پانا محمد نے دسیا، او دیدار پانا محمد نے دسیا، خدا نو ملانا محمد نے دسیا۔ یہ زانی دا قصور ہے، توحید وال بلاندا، نبی دی اطاعت وال بلاندا، شرک دی گردن پندا تے بدعت دا لک توڑدا، شرک دی گردن مروڑی جائے گی، آکھو انشاءاللہ، جڑا نہ آکھے اسے ٹبر چ جائے، شرک دی گردن مروڑی، آکھو انشاءاللہ، تے بدعت دا لک پنیا جائے گا، آکھو انشاءاللہ۔ میاں دیکھ لے ہاں، ناراض نہ ہویا کر، میرے نہ غصے تد ہو جے میں تینوں تیرے مولویاں والوں ہٹا کے آکھاں یزدانی نو پھڑ لے، میرے نہ تے تد ناراض ہو جے میں آکھاں او تو اپنے پیراں نو چھڈ کے تے میرے سیال کوٹی میر نو پھڑ لے، میرے نہ تے تد غصے ہو جے میں آکھاں اپنے مفتیاں نو چھڈ کے ہے سید نذیر حسین محدث دہلوی نو پھڑ لے، میرے نہ تے تد ناراض ہو جے میں آکھاں اپنے اماماں نو چھڈ کے میرے سلفی تے شیر پنجاب امرسری نو پھڑ لے، میرے نہ تے تد غصے ہو جے میں آکھاں اپنے مولویاں پیراں نو چھڈ کے اسماعیل شہید نو پھڑ لے، میرے نہ تے تد غصے ہو جے میں آکھاں اپنے مولویاں نو چھڈ کے او امام بخاری نو پھڑ لے، میرے نہ تد ناراض ہو جے میں تینوں تیرے چھڑا کے اپنے پھڑاواں، اللہ ذوالجلال دی قسم ہے، اور میں تیرے چھڑا کے مولوی امام اپنے نہیں پھڑاندا، میں تے آمنہ دا لال پھڑانا۔ تد غصے ہو جے میں اپنے پیش کراں اور میں تینوں کوفہ چھڑانا، مدینہ پھڑانا، میں تینوں بریلی چھڑانا، تینوں مدینہ پھڑانا، ہندوستان دیاں بسیاں چوں کڈ کے مکے تے مدینے پٹانا، میں تینوں میں غیر معصوم
میں غیر معصوم چھڑا کے معصوم پکڑانا، میں غیر معصوم چھڑا کے معصوم دا دامن پکڑوانا، اور میں امتی چھڑوا کے نبی پکڑوانا، میں تیرے پیر فقیر چھڑا کے جگاں دا پیر پکڑوانا۔ میرے بابا جی آنے اللہ انہیں دی قبر ٹھنڈی کرے، آندن تو دیوانہ ہے پیران دا، او میں دیوانہ محمد دا صلی اللہ علیہ، تو دیوانہ ہے پیران دا، میں دیوانہ محمد دا۔ اور صدقے جاواں اہل حدیث ہو تانوں اہل حدیث ہونا مبارک ہو، آمین کہہ دیو۔ تو دیوانہ ہے پیران دا، میں دیوانہ محمد دا، اور تو مستانہ فقیران دا، میں مستانہ محمد دا۔ تو پھر دنیا دے درباراں تے پوندا ٹکراں کھاندا، اور پھر سمندری والے لیل پوریا اور ٹوپے والے چنگ والے پھر دنیا دے درباراں تے کدی تکے پاک پٹن کھا، کدی اجمیر کھا، کدی علی پور کھا، کدی لسوڑی ساتھ کھا، کدی کوڑے ساتھ، اور پھر دنیا دے درباراں تے پوندا ٹکرا کھاندا، مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا۔ یار جنہ صحبت باقی روز میرا کام بولنا ہے، اللہ نے منظور ہویا تو پھر کے خدمت حاضر ہو جانا، کوئی نہ اٹھے دعا کر کے جانا۔